امام فخر الدین رازی لکھ دینے اپنی تفسیر دے اندر حضرت عیسیٰ پیغمبر ایک قبر دے کونوں گزرے نے اللہ کریم نے اپنی قدرت کاملہ دے نال حضرت عیسیٰ پیغمبر نو وخایا قبر والے نو بڑا سخت عذاب ہو رہے آئے اللہ بے عذاب بے اندر مبتلا آئے اللہ اکبر اللہ وقت گزرے آؤ کافی سالہ پہ بعد یعنی 2-4 سالہ پہ بعد اللہ بے نبی عیسیٰ نبی دا دوبارہ اس قبر دے کولو گزر ہویا ویکھیں اللہ پالا نے اس بندے دی قبر نو جڑے بندے نو اس دن عذاب ہو رہے آسی ان دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے یعنی اللہ تعالیٰ نے معاف کر دیتا ہے اللہ بے نبی عیسیٰ اللہ پاک دے اگے دعا کر دینے اللہ جی کی معاملہ ہے میں چند سال پہلے گزریا ماں اللہ جی انو عذاب ہو رہے سی اللہ سونیا اور میں کچھ وقت تو بعد گزریا ان دی قبر دے اندر موجہ نظر آ رہی نے ان دی قبر دے اندر بہارا نظر آ رہی نے اللہ تیریاں نعمتاں نظر آ رہی نے اللہ کریم نے فرمایا اے گنہگار بندہ انہیں اللہ نو بڑا ناراض کیتا سی اے مر گیا اے عذاب دے اندر مبتلا ہو گیا ان دے مرم تو پہلے ان دی کر والی امید دینا سی یعنی ان دے کر دے اندر بچہ ہونا والا سی اور میرے پیارے بھائیوں وقت گزریا کر دے اندر اللہ نے بیٹا پیدا فرمایا بچہ جدو پڑھن دے قابل ہو گیا ماں نے دین پڑھنا واسطے ایک عالم دین دے کول بھیجیا انہیں جدو پہلے دن انہوں پڑھایا اے پتر بڑھ بسم اللہ الرحمن الرحیم اے میرے پیارے عیسیٰ نبی جی ان دے بطن وچوں ان دے نطفے وچوں پیدا ہونے والا دا دنیا پہ وارث جدوں نے دنیا پہ رہ کے اللہ دا نام بلند کیتا انو عذاب ہو رہا سی مینوں اللہ کریم نے ان دے تو حیا آ گیا ان دے وچوں پیدا ہونے والے میرا دنیا پہ میری پاکی بیان کر دے پینے کیوں نہ ان دے پتر دے اے میرا نام بلند کرن دی برکت نال اندا میں عذاب بند کر دے وہاں